کتاب ہے کہانت کہانی۔ کہانی کار نیں علی انور احمد۔ کتاب the title دیکھیا جائے۔ ایس کتاب دے کہانی کار نوں لہندے پنجاب وچ معتبر ناں سمجھیا جاندا ہے۔ 2016 دے وچ کتاب تند تند میلی چادر اتے انٹرنیشنل ڈھاہا پرائز جیہڑا ہے اوہ ایہناں نوں دتا گیا۔ ایہناں دا تخلیقی سفر 2001 توں شروع ہویا۔ اکھ سمندر ہوئی نظماں دی کتاب آئی تے فیر جمیل احمد پال ورگے مرشد ملے تے اوہناں نے کہانی والے پاسے منہ موڑیا۔ انسان تے سپ پہلی کہانیاں دی کتاب 2002 وچ شائع ہوئی، جیہنوں مسعود کھدر پوش ٹرسٹ ولوں پہلا انعام دتا گیا۔ تیسری کتاب تے کہانیاں دی دوسری کتاب اپنے بلد دا پیچ 2003 دے وچ رضیہ فرخ ایوارڈ حاصل کر سکی۔ فرشتیاں دا پنڈ 2006 وچ آئی۔ شیشہ تے حمام 2007 وچ چھپی۔ منگتیاں دی وستی 2012 وچ۔ انھے کھوہ دے قیدی بال کہانیاں سن، جیہڑی 2013 وچ چھپی تے مسعود کھدر پوش ٹرسٹ ایوارڈ تے شارق نظامی ایوارڈ وی دتا گیا۔ 2014 وچ کہانیاں دی کتاب وکدے وکاندے لوک تے اک ناول شکارن آیا۔ 2015 وچ بے سوادی رات کہانیاں دا مجموعہ تے 2016 وچ تند تند میلی چادر، جیویں کہ پہلے دسیا ہے کہ ڈھاہا ایوارڈ جیہڑا ہے ایس نوں دتا گیا۔ ایہدے نال ہن اوہناں دا کہانی پراگا کہانت کہانی، جیہدے وچ اوہناں نے کہانت کہانی پہلی کہانی شامل کرن توں وکھ وڈی رقم، اچا مراتبہ، خفیہ اکاؤنٹ، کئی پرتاں والیاں کہانیاں نیں ایہدے وچ۔ پتھر اپنی تھاں تے بھارا ہوندا ہے، وڈے سردار دیاں نصیحتاں، دلیل، اڑک ویڑکا، انسانی نفسیات دے حوالے نال بہت سوہنی کہانی، خراج، کاں کاں، ہر گل دسن والی نہیں ہوندی، گجھی رمز، اپنا گڑ، وال، کراہے پئی تتلی، گھس بیٹھیا، مرن اشارہ، غریب علی تے اوہدے پروہنے۔ ایہہ اوہناں دیاں کہانیاں ایس کتاب وچ شامل کیتیاں گئیاں نیں تے اوہناں نے فن دے لحاظ نال نویں نویں جیہڑے تجربے کیتے نیں۔ تکنیکی لحاظ نال اوہناں دے بارے گل کرنا انج ہی ہے جیویں اسیں سورج نوں چراغ وکھا رہے ہاں۔ تکنیکی لحاظ نال جیویں ڈھاہا ایوارڈ توں پہلے اوہناں دے تجربے سن، اوہ اک قدم اگے ودھے نیں۔ اوہناں نے نویں نویں موضوع لیاندے نیں، علامت نوں وی نال لے کے چلے نیں تے بہت سوہنیاں تے من کھچویاں کہانیاں لکھیاں نیں۔ اوہناں دی وڈی گل کہ اوہ اپنے وسیب نال جڑے نیں، اپنی وسیب، اپنے رہتل، اوہ اپنے کردار ایتھوں لیندے نیں۔ ایس لئی جدوں اوہ گل کردے نیں، جدوں اوہ لکھدے نیں تے اوہدے وچ ایسیاں حوالے آندے نیں، ایسے کردار آندے نیں جیہڑے سانوں اوپرے نہیں لگدے۔ انج لگدا ہے کہ کہانی ساڈے آل دوالے گھم رہی ہے، اسیں سامنے دیکھ رہے ہاں۔ فیر اوہناں دے بارے میں کہواں گا کہ اوہ اک بے رحم حقیقت نگار نیں۔ حقیقت نگاری اوہناں اتے ختم ہو جاندی ہے کدی کدی۔ اوہ ایس طرح لکھدے نیں کہ اپنے وسیب دی صحیح جھلک جیہڑی ہے اوہ سامنے لیا کے رکھ دیندے نیں۔ چنگی کہانی دے پڑھن والیاں اگے ایہہ کتاب رکھی جاوے تے اوہ ایہنوں ضرور سلاہن گے، کیونکہ ایہدے وچ ہر قسم دی کہانی شامل کیتی گئی ہے تے نال نال کہانی دے حوالے نال پکے پیڈے جیہڑے نیں اوہ رنگ سامنے آندے نیں۔ خفیہ اکاؤنٹ کہانی دے کجھ سطراں تہاڈے واسطے پڑھاں گا۔ اوہ کڑی ہالے وی اوہ نوٹ اپنی مٹھ وچ گھٹی بیٹھی، پتہ نہیں کیہڑیاں سوچاں وچ گم۔ اوہدی سیٹ توں پچھلی اک سیٹ چھڈ کے اودھوں پچھلی سیٹ اتے دو سکڑے جیہے میاں بیوی بیٹھے ہوئے سن۔ اوہناں دے اوہناں ورگے ای دو سکڑو بال سن۔ گورے رنگ دے مرد دی نکی نکی کالی داڑھی سی تے سانولے رنگ دی عورت دے اتلے بلھ اتے کالے روواں سن، جیہڑے نیڑیوں ویکھیں انج لگدے جیویں مچھاں پھٹیاں ہون۔ اوہناں اپنے بالاں نوں واہ واہ ساریاں گنیریاں لے کے دتیاں ہوئیاں سن۔ بال اوہ گنیریاں چوپ چوپ خوش پئے ہوندے سن۔ وچوں ماں پیو وی اک ادھی گنیری چوپ لیندے۔ خفیہ اکاؤنٹ دیاں ایہہ سطراں پڑھیاں، پوریاں کہانیاں تسیں پڑھو گے تے سواد مانو گے۔ ہر کہانی دے وچ نواں رنگ وی آئے گا تے نویں ذائقے وی چھپے ہوئے نیں۔